الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمد سبحان اللہ یا رب سن فریاد سبی مدنی دی آل دنامن جیدی زندگی عشق رسول چو گزری حضرت بلال دنامن تے جیدی ظلف کو آپ ہاتھ نال ٹھہایو اندے ہک ہک وال دنامن اسا ساری دی کرماف خطا مدنی لجپال دنامن سبحان اللہ سبحان اللہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین سبحان اللہ پیارے بزرگوں دوستو عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودی تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا ذکر شہادت امام حسین چ مل بہن اپنی بارگاہ وچ قبول مقبول فرماوے پیارے دوستو الحمدللہ اپنی محفل دی رونق اپنی محفل دی زینت فخر اہل سنت مجاہد اہل سنت حضور قبلہ استاذ العلماء حضرت علامہ مولانا قبلہ پیر اپنے مرشد سئی قبلہ مولانا غلام شبیر احمد سیدی صاحب دامت برکاتہم العالیہ جلوہ فی جنن اللہ کریم انہیں دوتے اتنی فیض فضل فرماوے اللہ سن تندرستی نال انہیں دو عمر دراز فرماوے الحمدللہ آپ ساری دا ملاون دا سبب بنانا لے اسد محترم عاشق رسول جناب قبلہ مولانا حافظ محمد غازی صاحب اللہ کریم انہیں دی محنت کوشش کاوش اپنی بارگاہ وچ قبول مقبول فرماوے نبی سونے دے رنگے ہوئے میں کنو پہلے سونا تے من مہنا بہترین خطاب فرماوانا لے حضرت علامہ مولانا قبلہ ریاض احمد صاحب فریدی صاحب دامت برکاتہم العالیہ سونے انداز تو حق محبوب دی شام سونے دے بہن یارو ایمان نہ لکھو ہاں ٹھردہ بھی حل کہنا سکھ اے بھی یاد رکھو جنہیں دے دل محبوب دے ذکر ٹھر دن سبحان اللہ والا آپ زور دے منہ کنو نکل دے
ای نہ سمجھا کرو جو چھڑا اسا مولوی کو بیٹھے دے دوں تے مولوی اسا کو بیٹھا دے دے خدا دی قسم جنہیں تو ماں ایک بے کو دے بیٹھوں اپنا سوڑا نبی اپنا ساری کو دے بیٹھوں تے جدہ سوڑے نبی سیندی نگاہ ہو سے رب دی رحمت بے بہا ہو سے جو ہمت میرے امتی 1400 سال دے بعد آوانا لے میرے بچے دے ذکر کتنی خوش تھی لے بیٹھے خدا دی قسم اج لوگ سوال کریں دن ہاں تمہاں سنی حضرات چندے کٹھے کریں دو بندے کٹھے کریں دو دیگا پکیں دو محفلہ کریں دو اے ایندے وچ ملتا چاہے میں ادا خدا دی قسم اے ذکر امام حسین اے او نعمت جو بال جو حسین کریم سین المحبت کریں دا مٹھا محمد جھولیاں پاتے بیٹھا کھڑیں دا میرے آقا کریم دا مدینہ شریف کنو جو گزر تھے تو ایک گلی کنو حضور لنکھن تمام بالے وچو ایک بال کچاتے نے سینے نہ لاتے نے یارو دل کنو پوچھو ایمن جو ویندے پہ ہو سی بھی کٹھے ہومن مرشد کریم تے بالے دے وچو ایک کچا گھنے تعجب تھی سے یا کہنا تھی سے لیکن لکھ پیر ایک پاسے مدینے دا سراج منیر ایک پاسے چہرے ویلے میں دے آقا کریم ان بچے کچھیں دن حضور سینے نہ لیں دن متھے تے بوسے بیٹھے دن غلام عرض کرے دن یا رسول اللہ صدقے منو یا حبیب اللہ میرا کریم اے جھولی تا امام حسن حسین دی خاطر اے مقدرے والا کونے فرمائنے وے کائن وے جان دے اے میرے حسین دا یارے ایکو میرے حسین نل وڈا پیارے سبحان اللہ غلام عرض کیتے سونا اے محبت دا پتہ تا بلوغت کم بعد اچھ لگ دے اجن تا عبالے تو ہاں فرمیندو محبتی کو حسین دے نالے صحیح محبت دا کی میں اظہار کیتے سا فرمائنے تو سان ڈٹھے تے بھاوے نہیں ڈٹھا پر میں محمد بہدہ بیٹھا ہم صحیح کی میں فرمائنے چڑھے ویلے میرے بچہ حسین نال کھیڑ رچے دا چڑھا حسین قدم ابو تے چھے دا ایہو بچہ اندے قدمے دی مٹی کچا اکھی دا سرما بڑے دا مٹھا محمد دیکھتے ٹھر ٹھر ویندہ و یارو دل کنو پچھو حضور فرمیندن دسو میں کوں جیدہ اتنی محبت میرے حسین نل لاوے اجانی مدنی جھولے نہ کھڑاوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت حسین نبی سونے دے رنگے ہوئے ہون صحابہ عرض کیتی ہے کریمہ اے جری جھولی وچ پئی بیٹھو اتنی کرم جو فرمائی بیٹھو میڈا کریمہ اے حسین دی محبت دا سلائی قوتا فرمائی بیٹھو فرمائنے وہ کہنا اجا سلا نسیگیتا حسین دی محبت آم تا کوئی نہیں اے جنتی جنون دا سردار ایدہ نونا نبی دا تاجدار ایندے نال محبت کرنا خود پروردگار اے سلا جرکن سیدھا اتھا ڈٹھے میں چلا جھولے پئی بیٹھا آخرت چاہیندی وی ہندے پیو ماں دیوی جنت دی ذمہ واری میں چاہی بیٹھا او جدہ رب کریم محشر تا دی آنے سے او تانی مٹھا محمد جنت ناوے سے جے تانی ہی کو ہندے پیو ماں کو جنت دی ٹکٹ نہ گھنتے دے سے یار ایمان نہ لکھا جے اگر معصوم محبت لاوے
مدنی ہوں کو جنت دیواوے ان دے پیو ماں دی جنت دی ذمہ واری چاہوے تے جے اساڈے حافظ صاحباں گے 1400 سال دے بعد رزق حلالی لٹاوے دیگا بھی پکاوے ذکر نبی دے بچے دا سونے تے سنواوے مرشد دی زیارتی کراوے ایمان نہ لکھا جانی رب سی رحمت دے در میں کھول کھڑاوے تمہاں خوش قسمت وے جڑے حسین کریم سنگھ ذکر چلنگ آئیو یارو بے شک منیندہ جو گرمی ہے لیکن خدا دی قسم میرا ایمان ہے آج علی گرمی برداشت کر چاہ اللہ تے کو محشر دی گرمی کن بچے سے میرے آقا کریم درنگے ہوئے میں تہاڈے سامنے ایک آیت پاک تلاوت کی تھیم تے اللہ صحیح الانا تا ہے لیکن الانا صرف ایمان آلے نال یار ہے کو دے اگر وستی دا سردار چاکے نا صرف الانا تو ایمان آلیں کتنی خوش سے آبادہ ہوں دے تے کہیں کو وزیر چاکے کہیں کو صدر چاکے جو تو ایمان آلیں اور تا خوش تھی سے تا جن کو خود رب اکبر رکھے ایمان آلیں اجانی سبحان اللہ کہنا آوازوں سے سبحان اللہ عرش والا رب فرمیں دے یا ایوہ الذین آمنوا اے ایمان والے استعینوا بالصبر والصلاة اے ایمان والے جڑا کوئی دکھا ونوے کوئی پکھا ونوے مدد منگن چاہو میں اللہ کنوں والدو چیزیں نال مدد منگا ہے مالک الملکہ آج لوگا دن میاں توہا کو کیا ضرورت ولییں کنے ونجن دی کیا ضرورت نبییں کنے ونجن دی ہوں کنو منگو ڈریکٹ منگو پر یارو اعتادن ڈریکٹ منگو پر اعتاد سوت توہا تا دو ڈریکٹ منگو ہوں کنو تا پوچھو ملدہ کیوے ہے حضرت با یزید بستامی سہیں رحمت اللہ تعالیٰ علیہ سیندہ دور ہوئے تے ایک نوجوان دور دراز دا سفر کرتے جو آیا فرمائنے بچہ اتنی پندھ کرتے کیوں آئیں آدھے سونا دعا منگنا منایا فرمائنے یار اتنی پندھ کرتے آئیں اگر اٹھائی دعا چمنگے ہاں کیا میرا خدا کہیں نہیں سندہ آدھے سونا سندہ تا ہے پر منیندہ کہیں ہاں وہ کیوں نہیں منیندہ اکھے جڑا میں ہوندی نہیں منیندہ او میری نہیں منیندہ تائیں کنے لنگھائیاں تو ہوندی منیندی او تیری منیندہ ایمان نہ لکھا یار اے منیندے یا کہیں نہیں منیندے خدا دی قسم جڑا تیکو نیکو سور روح دے دیئے انہیں ولییں دی پیشانی سجدے وچ جھکویں دیئے جڑا اور رب کو منیندن جی میں آکھن رب سی لاد منے سبحان اللہ اللہ سے فرمیں دے ایمان والے کوئی دکھا ونوے مدد منگن چاہو میں اللہ کنوں والدو چیزیں نل منگے جو بالصبر والصلاة تصبر نال مدد منگے جو مجھا نماز نال مدد منگے جو یارو سیانے بیٹھو ایمان نال دسو ہاں پرے پرے کنو آئے بیٹھو اسیں پرے کنو ایسے ایسا کتا نماز کی بھئی کنی ٹکری تو ہاں کو ٹکری ہے بھلا یار انسانی شکل اتنا تھی جو ٹکر پوے ہاں تو جنہیں نماز نہیں ٹکری انہیں صبر تکا نہیں ٹکریا اللہ سیاں آکھتا ہی صبر دے نماز نال مدد منگو دسی ہاں جو نماز ہے کہیں کنی صبر ہے کہیں کنی او کو بولتے والتائیں کنو منگو فرمائنے جے نماز بولے تاول نمازی کنے ملسی صبر بولے تاول صابر کنے ملسی مالک الملکہ اسد دا آدر پڑھ چکے ہوا ایاکا نعبدو و ایاکا نستعین تیدا فرمانے عبادتی ہے کہ میری کرے جو مدد بھی ہے کہ میں کنو مگے جو نمازی بھی غیر اللہ ہے صابر بھی غیر اللہ ہے چاہے کنو مدد مگنیے اور صرف اللہ ہے مولا فرمے دے بھولنا ان اللہ مع الصابرین اور صبر جنہیں دے پلے ہوں دے رب خود ہنے دے رلے ہوں دے تے رب جنہیں دے رلے ہوں دے سارا جہان دے آڈر دے تلے ہوں
ہاں سونا صابر کو تا فنا ہے نمازی کو بھی فنا ہے میرے رب کو بقا ہے اے فانی تے باقی دی نسبت کڈا بجا ہے مولا فرمیندے وے بھولنا بے پاسے رولنا قرآن مکنی دیا اگی تے بھی پڑھ جب قرآن کو پڑھا ادھورے اندہ تا کلمہ نام منظور کچھ اگی تے پڑھ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ مولا فرمے دے جڑے راہ مولا دے جندڑیاں دے گن انہیں کو نہ کھیجو بل احیاء ولیکن لا تشعرون بلکہ او زندہ ہیں انہیں کنو حیاتی طور کرنی انہیں بھی زندگی دیکھن دا تو حق شعور کرنی میرے خیال ہے تو پہ تھک ہو جنہیں تھک پہ وہ سبحان اللہ کرو یار نبی سونے دے رنگے ہوئے اے حسین کریم دے ذکر جنہ ٹھردہ بیٹھا حسینہ صحیح ایک کیمرے آلے اے مووی بنے دے بیٹھے نہیں اے لحظے دے بعد دیکھے نا صحیح ہی دے وچ قبلہ صحیح جنہ خوش تھیا بیٹھا حسینہ وہ کیمرے دے وچ ہی خوش تھیا ہویا نظر سے تے جڑا ہی دے وچ منہ خراب کی تھی بیٹھا ہو سے او والا مووی دے وچ بھی گندے منہ والا نظر سے اے تا ایک مووی بندی پئی اے تے بڑی مووی بنے دے کھڑے نہیں رب دے فرشتے جڑے قیامت دے نہیں چل سی نبی صحیح دے رنگے ہوئے والا آنکھیں سے نہ رول گیا جن دے صدقے دین ملی وہ ہنیں دے نہ تے سبحان اللہ نہ کرے نہ ہنیں دے نہ تے ٹھردہ نہ ہمیں میرے آقا کریم دے رنگے ہوئے اللہ صحیح فرمائے حیاتی انہیں کنو دور کائیں نہیں پر تو کونے دی زندگی دے کھانڈا شعور کھائیں کامل فرمیندن و شہید دی زندگی کوئی نہ سمجھی جی میں تیلی ماچے سی چو نکلتے اپنا سر ماچس نال گسائی وین دیئے اپنے سر والا تاج لاہی وین دیئے جاہلہ دے دیکھو میاں فنا تھائی وین دیئے آکیلہ دے ناوینا اپنا کالا سر کٹوئی وین دیئے سارا شان گئے سے چمکائی وے دیئے ایہو جڑا گئے سے چراغانے سارا تیلی دے سر دے مردہ شان جہیا تیلی سر نہ گھلے دیا ایمیں ظلمت کالی رہ وے دیا ایدہ سر کٹوا منہا ظلمت دا دور بنتے آمنہا مسلمانوں فرمائنے اے جڑے ویلے تیلی سر دھولے ای منور کیتے چھڑا ایک مکان کو جدہ میرے حسین سر دھولے ای منور کیتے سارے جہان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت حسین نبی سونے درنگے ہوئے وقت بھی بہت زیادہ تھی گئے تھے ہوں تو آوی کو تھکے نظر دے پہ ہوئے جائیں والے سبحان اللہ دی داد ختم تھی منہ نا مولوی کو میں پتہ لگ لے جو تھکے بیٹھے لیکن تمہاری خاطر دور کم سفر کرتے آیا تمہاری انتظار بھی کیتے سے ہوں تمہاں ٹھارتے جو سبحان اللہ کرے سو تو تم دعائیں دینا ویسا نبی سونے درنگے ہوئے وقت کہنی جو حسین کریم سیدہ سارا ذکر تو اللہ حضر سنا دوں حسین کریم سیدہ حضرت علی اکبر سیدی شہادت مادو تو اگر سنانا چاہ والا لنگر بھی بھیگو سے تے اے حسین کریم سیدہ ناندہ لنگر رہی تے جرا روز کھندی ہے حسین دے نانی دا صدقہ لنگر پہ عمل دی خدا دی قسم اشا چاولیں دے محتاج کہن سے ہوئے نبی سیدہ نواسے نہ رسک پیار ہے تے محبت نہ ٹھر دے سبحان اللہ کرو چاہ سے میں صرف علی اکبر سیدی شہادت پرساں یا اگر سبحان اللہ کرے سو تو چاسو سے صحیح انشاءاللہ مجمع ہمیشہ مولانا لے قبول بین دے تو میں نوہ بندہ تھا تو تُہاں جائے والے چپ کر دو والا میں یار شاید سارے تھک پین تو تُہاں جائے اگر کہنے میں تھک کے بیٹھے تو آخری ذکر علی اکبر سیدہ کروں چاہ سکتا ٹھار تو سبحان اللہ کروں چاہ سکتا
نبی سونے دے رہی ہے عاشق تا سرکار حسین کریم سنگھ دے بھیر ہم جنہیں بچے بھی قربان کر چھوڑے ہن لیکن خدا دی قسم جائیں ملے او وقت ہے جو حضرت حور سے بھی قربان تھی چکے اون محمد سے بھی قربان تھی چکے تے حضرت علی اکبر 18 سال دا کریل جوان میرے حسین دی خدمت چاہے یار پتر تے کو بھی پیارے پتر میں کو بھی پیارے تے جیندہ پتر میٹھے محمد دی شکل ہو سے کتنی پیارا ہو سے حضرت حسین کریم سے دی خدمت جدہ پتر ہے فرمانے بچہ کیویں آئی میں کنے اگر میٹھا بابا میں کوئی اجازت دو جد ہور ٹر گئے آن محمد قربان تھی گن میں کو موکل دو میں بھی میدان چویندہ یہ جند نانے دے دین تے گھلیندہ حضرت حسین فرمے دن میرا پتر علی اکبرہ تو تا میرے نانے محمد دی شکل لئی جدہ میں کو نانے دی یاد ستے دیئے اکھ جو تے اکبر دے چہرے تے میں دیئے میری موج نانے والی لہوے دیئے میرا پترہ میں جنت کھلے سا سارا گھر تا گھر قربان کرے سا اپنے جی دے نانے دی شکلات کو ونجن نہ دے سا ہاتھ جوڑتے آدھے میٹھا بابا کیا تھی پیا میں نانے دی شکل صحیح یاد کرو جدہ میرے نانے محمد صحیح جنگ احد وچ اپنا ڈنڈ مبارک شہید کرایا صحیح انہوں دا خون مبارک میری ڈاڈی فاطمہ کھوایا آج جے میری ڈاڈی کوئی نہیں میری بوا زینب تا موجود ہے فرمانے بچہ ول تیری اجازت حق تیری بوا رکھیں دیئے ون بوا کنو منگ اجازت مسلمانوں قربان ونیا نبی دے بچڑے تو کتنی ادب کتنی محبت جدہ بوا زینب کنے ویندن مسلمانوں بوا نہ سڑیں دے ہم اماں کرتے علی دے ہم جدہ ویندن میدان ونجن دی گال نسین دن بی بی آجے پتر علی اکبرہ تیرے سنگے آن محمد کوہی بیٹھیا اپنی جھولی میں ودائی بیٹھیا فرمائنے اماں آج جے موکل نہ دے سو کل نانے محمد کنے کی میں بیسا دادے علی کو کیا موڈی کھیسا چاچے حسن کو میں کیا ونیا کھیسا اماں منت لاو میں کو نانے کنونا شرماو فرمانے بچہ اجازت بے شک دے دیا لیکن حقدال کریں دیا جدہ مدینہ کنو ٹوری ہم تیری نوی پوشاک چاہتے ٹوری ہم کیوں جو جدہ ہر اممہ بچہ جڑے دیئے ان دے پرنام جاؤں میدان دل وچ رکھیں دیئے میرا بچہ میں تاکہ ہم رب موقع دیئے سے تے مدینہ وچ گھوٹ بڑے سے پر میرا بچہ جے وقت آگے اور اتنی منت لئی نوے کپڑے پا گھوٹ بانتے میدان تٹور بکھلئی من مسلمانوں انداز تکرو ویارو کتنی دل وچ خواہش ہو دیئے جدہ رب پتر دے سے میں کو گھوٹ بڑے سا ایکو سہرے پلے سا لکھ لکھ خوشا منے سا لیکن قربان ونیا مسلمانوں جیڑے ویلے علی اکبر سی نمی پوشاک وٹائیے ہاتھ نال مٹھے حسین پاک مبارک بدوئیے جائے جائے دی دید پئیے ساگی شکل مٹھے محمد دی نظر ہے سبحان اللہ میرے آقا کریم دے رنگے ہوئے میرے حسین کریم ایویں باہ کھنڈئیے فرمانے آ میرا پترہ نیلے آ میرا پترہ اور بھاکو لبے کو پاچا سینے نال سینہ رلا جا تائیں بنجنے تے ولنا کائنی
ای سینے نل تیرا سینہ رلنا کھائے واہ واہ مسلمانوں آپ اپنے ابے کو بھاکل پین دن والبوا زینب کنو مکلین دن ایویں ٹر دے حضرت زین العابدین بیمار بھیرا کنے میں دن وہ یارو انداز تکرو جنہیں دو بھیرانے دا پیار ہوئے ایک میدان ونین کیتے تیار ہوئے او بے کو کتنی بے قراری ہو سے فرمائنے دل کریں دا حزین العابدین سیدہ اللہ سیاں اسا کو قیامت تک تکروا میں ہاں سید چھتائیاں نہ پامے ہاں پر جی میں رب کو منظور ہاں تھیمنا تو میں ضرور ہاں مسلمانوں حضرت علی اکبر جدہ بھیرا دے پیا ویدہ ہاں حضرت زین العابدین اٹھن دا ارادہ کرے دا ہاں بخار اٹھن نہ دے دا ہاں علی اکبر فرمے دا ہاں ویرا تنگ نہ تھی او میں خود بند کرے سا تے کل سینے نال لے سا یہ تاری تو نہ رج سے میدان اسلو نہ ویسا فرمائنے جیرے ویلے آپ ساری کم مکلیں دن سواری تے چڑھ چند قدم تک نہیں دن پاک بی بی سکینہ جیڑی نکی بھیڑ علی اکبر دیا ٹر دی سواری جاندہ چا بکریے نسے آپ فرمائنے میری بھیڑ ان تاری کل محبوب ویندری ہن جندنیاں بھولیں دیری ہن تو چپ ہمیں ہون کیوں میری واگ پجھلی بھی آدھے بھیراوا رواج مدینے والے بھیڑی دا اور جڑا بھیڑی اپنے ویر کو کھوٹ بڑے دل جڑا سواری تے ملیں دن والواگا نپے دن انعام طلبیں دن تے تاونیان دے سبحان اللہ میرا ویرا ایتا کربلا ہے میں کل ہی آئی کھنیاں رب کرم فرماوے ہاں تے مدینے وچ گھوٹ بناوے ہاں میری پردے سر بھین سگرا بھی آوے ہاں او بھی نام مسئول فرماوے ہاں میرا ویرانا آج جے او کھنی میں کل ہی آئی کھنیاں در جن مدینے ویسا کچھ سن میں کل سہنیاں اری اکبر کو گھوٹ بنایا ہاوی او کو سواری تے ملہایا ہاوی ویر کیا انعام رسایا ہاوی صحیح منت لئی ونجو میں کو سنگتانی داتا سرخرو بڑی ونجو آپ گردن جھٹے دن چاند کترے حضور سینے رنگے ہوئے بی بی دی جھولی وچ گرے دن بی بی آدھے ویرانا میں تے قرآن نمی آئی میں تا انعام گھنا نہیں پر میں نے بی بی آج میں کنئی ہو انعامی ہندے اتے تسلہ رکھا ہے بیہی قیامت دے انعام گھنا جاؤں میدان دل وچ پوا ہے آدھے بی بی جدہ معاشر دا میدان ہو سے کٹھا سارا جہان ہو سے ویلے بھیری دے انعام رسامان لالی اکبر جمال ہو سے سبحان اللہ میرے آقا کریم دے رنگے ہوئے جیرے ویلے علی اکبر سی میدان قدم ٹیکئیے پورے میدان چہل چل مچ گئیے آدھے کھنن میاں سارا جہان ایک پاسے علی اکبر جوان ایک پاسے سبحان اللہ حضرت علی اکبر سنیا جیڑے پاسے رخ کریں دے ہن دشمنے کو گاجر تے مولی وانگے کو ہی دے ہن فرمائنے ترائے واری چکر چڑھائیے ترائی واری دشمنے دی گردن اڑ دی گئیے تریجھے پھیرے واپسی حضرت حسین دے تھئیے آدھے مٹھا بابا ایک گھٹ پانی پلا چھوڑو سارا میدان کلے اکبر دے لے کھیلا چھوڑو سبحان اللہ آپ فرمائنے پترا اللہ تشکر میرا دل نہ دکھا ذرا علی نچ جھاتی پا عالم بالا وچ نظر ٹکا جڈالی اکبر نگاہ اٹھائیے سدھی دید مٹ
میٹھے محمد پئی آکھے میٹھے عربی سی پیالہ چائی کھڑن بے پاسوں علی سی حوض کو سرد پیالہ اٹھائی کھڑن فرمینے پترا تیڑا پانی اندر تیارے تے کو کئی دی انتظارے جناب ساری حقیقت دکھائیے ونجن پنالی اکبر یارو دل کن پچھو کتنی پتر پیارے ہوں دن تے جڑے پتر دا آخری ویلا ہوئے مکلاوانا ہوئے اندے مکلاوان دا پتہ ہی ہوئے پانی منگے پانی نہ ملے اپنے نال کیا گزر دیوں سے فرمینے پتر علی اکبر جی صدقے ونجے مٹھا بابا فرمینے بچہ جڈا میں کوں ترہ بچپانے ستے دی ہے ذات نانے محمدی میں کو زبان چسویں دی ہے میرا بچہ آج تو میں کنے پانی کوئی نہیں میری زبان چوس گھن میری زبان دی چوپڑی بڑی ون حقیقی کو سرور کئی ون مسلمانوں جڑا حضرت حسین کریم اپنی زبان علی اکبر سی کو چسویں دن مخدوم ملایا سی روتے علی دن آج فرمے دن آس پیاس دا آب نچویم ریت تتیدہ مرہم جویم چھتری تھوپ والی تان راہی کے چتھیوں سے دل نہ کر ارمان دل نہ کر ارمان جو دل پر دروہ کتوں سے روہی ریگستان راول رولگیوں سے مسلمانوں جنا واپسی علی اکبر سنگی میدان تھئیے آواز آئیے فوزتو بے رب الکعبہ کعبے دے رب دی قسمیں میں کامیاب تھی گیا جیڑا کچھ منگدہ ہم میں فتح یاب تھی گیا میرے آقا کریم دے رنگے ہوئے حضرت نبی سنگل محبت کرن والے علماء فرمی دن جیڑے ویلے حضرت علی اکبر میدان تلوار چلی دہا حضرت حسین کریم خیمے کنو جھاتیا پیندہا اپنے بچے دیا طاقت جوہر کھڑاز میں دہا فرمائیں رنگ چہرے دا کئی ویلے سرخ بنویں دہا کئی ویلے زرد تھی ویندہ فرمائنے جتانی پتر جی دہا کئی رنگ کے وچ رنگ تبدیل تھی دہا جنہ شہادت علی اکبر دی تھائیے فرمائنے آپ دے چہرے گلاب علی رنگن وٹائیے آکھانا لے پوچھے ہاں سونا جتانی پتر جی دہا صحیح رنگ چہرے دا کئی رنگ کے وچ تبدیل تھی دہا صحیح جنہ شہادت تھائیے اے گلاب علی رنگن کیوں وٹائیے فرمائنے و تساں کچھ سمجھے اساں کچھ سوچے و تو آہی فکر چھاوے جو میاں سینگا پتر پیا کوئی دے میں ہی فکر چھم دیکھا قبول تھی دے یا واپس ولی دے اور رب